ستایا جاندہ سی نا آج بھی بیٹیاں نو ستایا جاندہ رب دا واسطہ جے ماں پیو آج ساڑھے معاشرے اندر نا بیٹیاں نو جائیداد تو محروم کیتا جاندہ ہے نا بیٹیاں نو جائیداد تو محروم کیتا جاندہ ہے بیٹیاں نے کی لینا ساڑھے گلوں کئی ماپے بڑے الفاظ بول دے نہیں میری بیٹی نے خود معاف کی تو انہیں کہا ابو جی میں نہیں لینا حصہ کدے بیٹے نے نہیں کہا ابو جی میں حصہ نہیں لینا ہائے بیٹیاں نو ڈر ہوندہ جے میں زد کرانگی ویر باپ نو کہہ دینگے او تیری بیٹی نہ فرمان تیرے کلوں بدو بد جائیداد لے گی ہو سکتا ہے میرا باپ بھی میرے واسطے کر دے دروازے بند کر لو یہ نہ بیٹیاں نو ڈر ہوندہ ہے پر خدا دی قسمیں میں بیٹیاں دا پیار دیکھے آئے نا اگر باپ گوجری اندر رہن والا ہے بیٹی فیصلہ باد اندر رہن والی ہے باپ نو کنڈا چوب دے تے بیٹی فون کر کے کہن دیئے بابا ساری رات نیندر نہیں آئی بابا ساری رات میں سنتی نہیں دی ہائے لگتا تو نو کوئی تکلیف ہوئی ہے ابو جی لگتا تو نو کوئی پریشانی آئی ہے نا ویرو انہا بیٹیاں نال پیار کریا کرو انہا بیٹیاں نال محبتہ کریا کرو دعا کرنا اللہ ساتھ بیٹیاں نال پیار کرن والا بنا دے اللہ بیٹیاں نال محبت کرن والا بنا دے اور رب دا قرآن کہہ رہی ہے لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ آئے بشاہ عبدالغنی اللہ تیری قبر دی اپنی رحمت دی برخہ نازل کر دے کون شاہ عبدالغنی مرحوم سابق عیدی اور رحمت اللہ علیہ اور شاہ عبدالغنی کندہ قرآن پرندے سندے سرنا کون شاہ عبدالغنی قرآن پڑھنا تے کئی میل تو لوگ قرآن سنن واسطے آندے سرنا تے شاہ جی عبدالغنی کتے اس وقت قاری حنیف ربانی صاحب خطیب نے کاموں کی دی اندر اس تو پہلا حبیب الرحمن یزدانی شہید قرآن دیا جڑی اخلاق ہے اس تو پہلا حضرت شاہ عبدالغنی مرحوم رحمت اللہ علیہ تے گوجرے والیوں خواہدیاں تلاوتہ کر رہے ہیں لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ واشاہ اللہ تیری قبر دی اپنی رحمت دی برخہ نازل کر دے تے شاہ جی عبدالغنی مرحوم دا انداز سے قرآن پڑھن دا لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ شاہ جی نے نا اپنے انداز اندر ترجمہ اس طرح کیتا شاہ جی نے اس طرح ہاتھ اندر قرآن پڑھیا تی اکھاں چوہاں سونے تے شاہ جی آندے نے او کاموں کی والیوں زمین و آسمان دا مالک اللہ جنہوں چاہتے بیٹیاں عطا کر دی اللہ نے منظر ایسا بنا دیتا ہے جنہوں چاہتے بیٹیاں عطا کر دے دے جیڑا میرے سامنے بیٹھا ہے انہوں دیکھ لو وہ اللہ نے بیٹیاں ہی بیٹیاں دیتیاں نے مرضیوں سمالک دیاں جنہوں چاہتے تھے بیٹے دے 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 جڑا ادھر بیٹھا ہے انہوں دیکھ لو وہ اللہ نے بیٹے بیٹے دیتے نے او کاموں کی والیوں مرضیاں مالک دیاں جڑا ادھر بیٹھا ہے انہوں دیکھ لو وہ اللہ نے بیٹیاں بھی دیتیاں نے تے بیٹے بھی دیتے نے تے شاہ جی دیاں کھج زاروں کی تاروں سوا گا تے شاہ جی زاروں کی تاروں لگ پہ شاہ جی کہندے نے کاموں کی والیوں ادھر میرے وال بھی تک لو نا اگر اللہ نے کسے نو کچھ بھی نہیں دیتا تو دے سامنے شاہ عبدالغنی بیٹھا آنا میں شاہ عبدالغنی منے دیکھ لو واہ شاہ عبدالغنی اللہ تیری قبر دی اپنی رحمت دی برخہ نازل کر دے تے میرا شیخ القرآن محمد حسین شیخ پوری سابق عیدی رحمت
اللہ علیہ تڑپے تے بڑا پیارا کیمرہ فٹ کیتا کئیاں نو رب انہاں دے وے بس بس کرن زبان نو رب دی عطا ہے کئیاں نو اللہ نے جائیداداں دا مالک بنا دیتا ہے کوٹھیاں تے بنگلیاں دا مالک بنا دیتا ہے کئی بچارے اللہ نے اولاد دیتی ہے تے خان واسطے کچھ نہیں دیتا شیخ القرآن کیا کردے سننا اے پکھی وانس والے اوڑ ہوندے نے نا انہاں نو ویکھیا کرو اللہ نے فوجیں دے دیتیاں نے پر خان نو کچھ نہیں دا کسے دے گال اندر کمیز نہیں کسے دے کول سے تلین واسطے ڈپٹا ہی نہیں دا کئیاں نو رب انہاں دے وے بس بس کرن زبان نو کئیاں نو رب کچھ نہ دے وے خالی جان جہاں نو گل اخیر جے ایتر میری اکھاں چی اکھاں پایا جے نا یارو انہاں بیٹیاں نو ستایا نہ کرو نہ انہاں بیٹیاں نو دکھ دیا کرو مینوں یاد